مظلوم دی آتوں بچو، مظلوم دی بددعا تو بچن دا نبی پاک نے بار بار درس دیتا ہے۔ ادھر مظلوم بددعا کرے آسمان دا رب فوراً ہی قبول کر لیندا ہے۔ آؤ ذرا غور فرماؤ، میں بات اگے دورا، میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے تے ان دا نام سعید بن زید آکھو رضی اللہ۔ مروان وقت خلیفہ حکمران ان دے کلے کیس آیا، سعید بن زید نبی پاک دا او صحابی ہے جنہوں جنت دی بشارت تے خوشخبری ملی ہے۔ سنو ذرا دھیان نال، ایک عورت آئی عروہ نامی بی بی، عورت آ کے آندی ہے مروان فلاں زمین او پہلی ٹکڑا فلاں زمین دا ٹکڑا میرا ہے تے سعید بن زید ایک قبضہ کر کے بیٹھا ہے۔ صحابی رسول تے الزام لایا تے حضرات عدالت اندر بلایا جاندہ ہے۔ بی بی نے جھوٹ موڑ دے گواہ بھی پیش کیتے نے تے سعید بن زید تے جدو الزام لگیا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سعید بن زید نو بلایا جاندہ ہے کہ سعید تسی عورت زیادتی ظلم کیتا ہے، ان دی زمین تے قبضہ کیتا جے تے صحابی رسول ہے گل سن کے رون لگ پیا، آندہ خدا دی قسم ہے اس زمین دا ٹکڑا میرا ہے، اس بی بی دا حق نہیں ہے تے میرا ہے۔ بلکہ صحیح البخاری زید فرماندے نے میں نبی پاک کل سنے آئے آقا فرماندے نے جیڑا بندہ کسے دی زمین تے قبضہ کرے قیامت والے دن زمین دے 7 توق دے گلے اندر ڈالے جانگے۔ حضرت سعید گل کر رہے نے جدوں دلائل دیتے گل سنی جے میری طرف ایکو وقت خلیفہ نے فیصلہ کر دیتا ہے کہ سعید بن زید زمین دا حقدار بی بی جھوٹی ہے تے حضرت سعید لوگاں دے اندر کھڑے نے ہاتھ چوکے آندے نے میرے اللہ اس عورت نے میں نو پریشان کیتا، الزام لگائے انہیں میں نو بدیان تے بیمان ثابت کرن دی کوشش کی تھی، معاذ اللہ یا اللہ تو جانا ہے میں تیرے نبی دا صحابی سچا ہاں، اس بی بی نو اندیاں کر کے نشان عبرت بنا دے۔ حضرت سعید نے بددعاواں کر دیتیاں، خدا دی قسم لوگو زمین دے ٹکڑے دے اندر لوگ ویندے نے او بی بی جنہیں صحابی رسول تے الزام لگائے او زمین دے ٹکڑے دے اندر اکھاں تو انی ہو کے اتے جہنم واصل ہو جاندی ہے۔ اے اونا لوکاں دا حضرات انجام ہے جڑے ظلم زیادتیاں دا بازار گرم کر کے بیٹھے نے۔ میری طرف گیا جے نکی نکی گل تے ظلم زیادتی یہ تھے زمیناں تے قبضے، خدا دی قسم جدوں کسے بہن دی زمین تے قبضہ ہوئے، بھائی دی زمین تے رشتہ داراں دی زمیناں تے قبضہ، مظلوم بندے جڑے ظالم نے ظلم کرنے والے او تے آرام دی نیند سو جاندے، قوت طاقت تے مانتے او تے آرام دی نیند سو جاندے نے تے جڑے مظلوم نے انہاں نو نیند نہیں جے اوندی، رات نو رو رہے ہوندے نے جاگ رہے ہوندے نے۔ خدا دی قسم مظلوماں نو نیند نہیں اوندی تے میرے رب نو بھی نیند نہیں جے اوندی۔ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم، رب تے ہمیشہ ہی جاگدا ہے، اونوں نیند تے بعد دی گل اونگ بھی نہیں اوندی تے مظلوم رات نو گلیاں اکھاں گلیاں کر کے جیڑی گل رب نال کر لین تے رب انہاں دی کدی نہیں جے موڑدا۔ خدا را ڈر جاؤ، اللہ پاک کل ڈر جاؤ، کل وارث ایک وراثت دے۔ شیخ پوری رحمت اللہ علیہ
بڑی پیاری گل سمجھا گئے نے کل وارث ایک وراثت آپس وچ لڑ دے ویکھے میں گل ہتھی ایک دوجے نو تونوں پڑ دے ویکھے میں ایک آندا اے پدر دھرتی گل پگوں ہتھی ایک دوجے نو تونوں پڑ دے ویکھے میں ایک آندا اے پدر دھرتی میری دوجا آندا اے پدر دھرتی میری اے ٹوئے ٹبے تیرے نے ایک آندا ٹوئے ٹبے تیرے نے اے پدر دھرتی میری تے دھرتی نے کیا فقیر اے دوئی بندے وچ میرے نے نہ میں اندیاں نہ میں اندیاں اے دوئی بندے میرے نے اے دوئی بندے میرے نے میں عرض کرنا چاہنا اللہ پاک کو ڈر جاؤ ظلم و ستم تو توبہ کرو آؤ ذرا سنیا جے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماندے نے سود بہت بڑا گناہ ہے کئی درجے نے سب تو چھوٹا درجہ سود دا اپنی امی نال منہ کالا کرن دے برابر گناہ ایسے سود دا سب تو بڑا درجہ جگاں دے پیر فرماندے نے کسے مسلمان تے ظلم کرنا بےزتی کرنا توہین کرنا ابن عمر رضی اللہ تعالیٰ نو بیت اللہ نو مخاطب ہو کے آندے نے او بیت اللہ گل سن لے عظمت تیری بھی بڑی ہے عظمت شان تیری بھی بڑی ہے لیکن ایک مسلمان بندے دی عظمت تیرے نال بہتی ہے بیت اللہ ایک پاسے تینوں گرایا جاندا ہوئے دوجے پاسے مسلمان قتل ہو رہے ہون ابن عمر فرماندے نے میں مسلماناں دی پہلے مدد کرانگا کیوں مسلمان دا مقام بہت زیادہ ایمان والے دی شان بہت زیادہ ہے حضرات گل سنیا دے انشاءاللہ یہودی ذلیل ہونگے کہہ دو انشاءاللہ انہاں دا اکو علاج الجہاد الجہاد مسلمان جہاد دا جذبہ پیدا کر لین خدا دی قسم یہودیاں دا نام و نشان مٹ جائے گا تے جہادی برکت نالی انہاں دے ٹوٹے ہونے نے کہہ دو انشاءاللہ انشاءاللہ اے جڑی نجائز ریاست بنا کے بیٹھے او وقت آن والا اے یہودی انشاءاللہ جہنم نو جان گے نشانی برت بنن گے اور اللہ والے نے میدان سجانا ہے کہہ دو انشاءاللہ جی میں میدان بدر سجے آسی 300